السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کریں نا سب دوست خیر و خیریت نال حسن۔ میرا نام ملک مشتاق حسن ہے جناب، تسی ویڈیو پر یوٹیوب چینل ملک مشتاق حسن ولاگ جلدی کریں، میرے چینل نو سبسکرائب کریں تو انشاءاللہ ولاگ بڑا زبردست ہو سی، انشاءاللہ مزہ آسی دیکھ کے۔ کل دی ویڈیو بھی تسی ویکھی سی، بہت ہی اچھی تے بہت ہی زبردست آئی ماشاءاللہ۔ آج میں اپنے جناب جی چیز تھانوں وکھاساں، بڑی خوبصورت تے بہت ہی اچھی تے بڑی پیاری ہو سی انشاءاللہ۔ میں فی الحال اس ٹائم اتنے کھڑوتا، اس تو بعد چلساں تے وکساں اس چیز نو تے انشاءاللہ زبردست تے بہت ہی اچھی تے زیادہ تو زیادہ جناب میرے بھائی سپورٹ کرو تے انشاءاللہ ہن چل دے ہیں اپنی ویڈیو کی طرف سے۔ بھائی جان تسی سپورٹ نہیں کر رہے، برائے مہربانی کریں میرے چینل ملک مشتاق حسین ولاگ نو سپورٹ کریں انشاءاللہ۔ اس کیکراں دے پرلی سائڈ تے وساں پیدل چل کے اس سائڈ تے کی کریں تے اس تو بعد جناب وکساں اس چیز نو بڑی خوبصورت تے بڑی زبردست ہے انشاءاللہ۔ تسی ساری مکمل ویڈیو دے ساتھ جڑا رہنا ہے، چھوڑنا نہیں۔ اس بڑی اچھی تو اچھی چیز میں تھوڑا وکھیسوں آج تسی ویکھتے جناب، بڑے زبردست بہت ہی اچھے خوش ضرور تسوں سو تے ویڈیو تساں لازمی انشاءاللہ شیئر کرنی تے اس تو بعد اساں چلدے ہیں ہوا دا جڑا موسم صورت موسم دی گل ہی تھوڑا کیتی ونجے۔ موسم جڑا میرے کول اج ہوا بڑی باہر والی سائڈ تے رخ وچ ہوا چلدا پہ پورا تے انشاءاللہ اسمان تے بادل تے کوئی نہیں تے گرد و غبار آج وقت دا پہلی دفعہ ہن بن گئے، اگے بنیا تے بارش آئی ہے سمو ختم ہو گیا ہے انشاءاللہ۔ ہن بھی اللہ سائیں بارش دے سی تے اس تو بعد چھولے وکساں تے چھولے تو بعد موسم صورت حال عثمانی وکھسوں جڑا غروب آفتاب ہو چکا ہے الحمدللہ۔ میرے کول بالکل سورج لا چکا ہے انشاءاللہ۔ جڑا صورت حال ہے عثمان دی چیک کرا سکتے ہیں کیمرہ مین، دیکھیں دھند ہے یار، دھند سورج بالکل غروب آفتاب ہو چکا ہے الحمدللہ۔ میں چلدا پیا جناب، ہن وساں انشاءاللہ اپنی جڑا تھوڑے نال ٹائم آکھے بے اس ٹائم تو ہم چیز بھی خیساں انشاءاللہ۔ اس سائڈ تو اگاں پئیے ہن میں چلساں، چل کے کیمرہ مین خوبصورت درخت بھی کھیسی اس تو بعد انشاءاللہ اگلی ویڈیو دی آغاز کرے ساں ماشاءاللہ۔ بھائی جان اساں پہنچن والے ہن اس چیز تے، میں تے بڑا خوشی ہوندی پئی، پتہ نہیں تساں خوش ہو سن یا نہ ہو چیز ویکھ کے۔ یہ ٹک کریں تے ٹکر تو اگاں جناب چل دے اساں اس تو بعد بڑی خوبصورت تے ہریالی نظر ہے الحمدللہ۔ قائم و سلامت رہے ساڈے کول تے انشاءاللہ۔ آخر ختم تو ہونے ہر شے ہن بنی جو ہے تو خیر صلاح ہن پہنچ جائیں بھائی جان کے چیک کرا یار، نویں تے نویں چیز یہ نویں چیز پیڑ بنا کے رکھے گول دارا، اس میں سمجھنے یار سب تو پہلے چیز ہے انوکھی۔ یہ بھائی کیڑی شے یہ پیڑ ہے جناب، پیڑ کیوں کہ چھولے جہاں تے بڑے سارے علاقے دے کٹھے تھے ایک جہاں تے 80 کنال دے یعنی کہ تقریباً 6 کلے 7 کلے دے تے چھولے کٹھے تھے تے انشاءاللہ تھوڑا سا زبردست چیز بھی کھا چھڑیے دینا ہے۔ پیڑ تے چھوڑے کٹھے کرے سو تے انشاءاللہ ملک مشتاق حسین چینل نو ضرور سپورٹ کرنا۔ تھینک یو ویری مچ، اللہ خوش رکھے، وسدے رہو، آباد رہو، شاد رہو، جزاک اللہ خیر۔